جناب والا، بانی پی ٹی I دی ہسپتال منتقلی، سیکیورٹی پلان، طبی معائنہ اور ایہدے نال نال خواجہ آصف دی اک پراسرار جیہی پوسٹ نے اک نویں جیہی بحث چھیڑ دتی ہے۔ پاکستان تحریک انصاف نوں اڈیالہ جیل توں اسلام آباد دے شفا انٹرنیشنل ہسپتال منتقلی دے معاملے نے ملکی جیہڑی سیاست ہے اوہدے وچ اک واری فیر تقریباً کوئی 9.9 دا سمجھ لو زلزلہ ہی لیا دتا ہے۔ سپریم کورٹ دے حکم توں بعد جتھے حکومت دے ولوں عدالتی فیصلے دے اتے عمل درآمد دی یقین دہانی کرائی جا رہی سی، اوتھے ہی بانی پی ٹی I دی منتقلی دے طریقہ کار، سیکیورٹی دے انتظامات اور ہسپتال پہنچن توں بعد ہون والے جیہڑے طبی معائنے نیں، اوہدے متعلق مختلف مختلف اطلاعواں سامنے آندیاں پئیاں سی۔ بھئی آنیاں وی چاہیدیاں نیں، بانی پی ٹی I نیں اوہ، کوئی عام بندہ تھوڑی نا۔ ایہہ ساری ڈیٹیل اوہناں واسطے ہے۔ جناب والا، سپریم کورٹ نے 18 اگست نوں بانی پی ٹی I نوں 48 گھنٹیاں دے وچ وچ شفا انٹرنیشنل ہسپتال منتقل کرن دی ہدایت کیتی سی، جتھے اوہناں دا طبی معائنہ اور علاج کیتا جانا سی۔ عدالت نے اوہناں نوں آئندہ سماعت تک ہسپتال دے وچ رکھن اور اہل خانہ دے نال جنہاں نوں ہفتے وچ کوئی اک ادھی ملاقات دی اجازت وی دتی ہیگی ہے۔ طبی ٹیم دے وچ ماہر ڈاکٹرز دے نال نال بانی پی ٹی I دے ذاتی معالجین، اوہناں دی شمولیت وی عدالتی حکم دا حصہ ہے۔ اسلام آباد دے وچ ہائی لیول اجلاس، سیکیورٹی پلان آخری مرحلے دے وچ نیں۔ ذرائع دسدے پئے نیں کہ بانی پی ٹی I دی ہسپتال منتقلی دے حوالے نال اسلام آباد دے وچ اک اعلیٰ سطح دا اجلاس وی جاری ہے۔ سارے سر جوڑ کے بیٹھے نیں کہ کی کرنا ہے، کیسے کرنا ہے مینج اس سب صورتحال کو۔ بانی دی طبیعت نہیں ٹھیک ہے۔ اور اس اجلاس دے وچ متعلقہ ادارے، اوہناں دے اعلیٰ حکام وی شریک نیں، کیونکہ معاملہ بڑا سنگین ہے۔ اور اجلاس دے وچ اس گل دا وی جائزہ لیا جا رہیا ہے، خاص کر کے کہ بانی پی ٹی I نوں اڈیالہ جیل توں شفا انٹرنیشنل ہسپتال تک ایہہ کس طریقہ کار دے تحت منتقل کیتا جائے گا، راہ دے وچ سیکیورٹی کس ٹائپ دی ہوئے گی، کوئی مطلب کہ سیکیورٹی دے کوئی انتظامات کیتے نیں کہ نہیں کیتے گئے، سیکیورٹی کس نوعیت دی ہوئے گی اور ہسپتال دے آسے پاسے، یعنی جیویں میرا پروگرام چار چفیرے ہے، اسی طرح ہسپتال دے چار چفیرے کیہڑے انتظامات کیتے جان گے؟ ذرائع ایہہ وی کہندے پئے ہے کہ سپریم کورٹ دے تحریری احکامات موصول ہون توں بعد سیکیورٹی پلان دے اتے عملی طور دے اتے عمل درآمد شروع کیتا جائے گا اور چیف کمشنر اسلام آباد دی طرفوں سب جیل توں متعلق اک ضروری نوٹیفکیشن وی جاری ہون توں بعد عمران خان نوں شفا ہسپتال منتقل کیتے جان دی توقع ہیگی ہے۔ صورتحال دی حساسیت دا اندازہ تسی اس گل توں لا سکدے ہیں کہ سابق وزیراعظم دی منتقلی محض اک طبی معائنہ نہیں ہیگی کہ بھئی بس اوہ اڈیالہ جیل چوں نکلن گے، گڈی چ بہن گے اور شفا انٹرنیشنل ہسپتال پہنچ جان گے۔ نہیں، یہ معاملہ اتنا سیدھا نہیں ہے، جھول ہے بہت سارے اس کے اندر۔ لیکن ایہدے نال نال غیر معمولی سیاسی اور سیکیورٹی پہلو وی جیہڑے نیں اوہ جڑے ہوئے نیں، تاں کر کے معاملہ کافی سنگین ہے۔ دوجے پاسے بعض حلقیاں دے وچ ایہہ وی اطلاعواں ہوا دے وچ پھری جا رہیاں نیں کہ عمران خان نوں شفا انٹرنیشنل ہسپتال پہنچن توں بعد پہلے مکمل طبی معائنے اور ضروری ٹیسٹاں دے مرحلے توں لنگھایا جائے گا۔ اس توں بعد ڈاکٹرز اوہناں دی صحت دی جیہڑی صورتحال ہے اوہدا جائزہ لین گے اور فیر طے کرن گے کہ اوہناں نوں ہسپتال دے وچ رکھ کے اوہناں دا علاج کرنا ضروری ہے یا فیر اوہناں نوں کہندے آ کہ بس ٹھیک ہے بھئی معاملہ اینا خراب نہیں ہیگا، طبیعت ٹھیک ہے تے تسی جیل لے کے جا سکدے آ، تے ایہہ طے کرن گے۔ لیکن ایہدے نال نال ایہہ وی گل واضح رہنی چاہیدی ہے کہ ایہہ اطلاعات فی الحال حتمی سرکاری فیصلے دے طور دے اتے سامنے نہیں آئیاں۔ سپریم کورٹ دے دستیاب فیصلے دے مطابق بانی پی ٹی I نوں شفا انٹرنیشنل ہسپتال منتقل کر کے طبی معائنہ اور علاج فراہم کرنا ہے اور اوہ آئندہ سماعت تک ہسپتال دے وچ رہن گے۔ بہرحال ایہہ گلاں کیتیاں جا رہیاں نیں اور ایہی نکتہ اس پورے معاملے نوں مزید اہم بنا دیندا ہے۔ کئی لوکاں واسطے تاں ایہہ دلے دیاں دھڑکناں تیز کردا پیا ہے، کئیاں دے ساہ ذرا نارمل کردا پیا ہے، کئیاں دیاں کرسیاں ہلی جا رہیاں نیں کہ یار یہ کیا چل رہا ہے۔ مطلب حالات سیاست دے کوئی اینے گردش کردے پئے نیں، صورتحال اینی سنگین ہو چکی ہے۔ بہرحال عدالت دے حکم دے تحت ہسپتال منتقلی توں بعد طبی ماہرین دی رپورٹ اور عدالتی ہدایات اگے دا کی لائحہ عمل بناندیاں نیں، کی طے کردیاں نیں، ایہہ ٹائم ہی دس سکدا ہے۔ خیبر پختونخوا دے وزیر اعلیٰ سہیل آفریدی نے سپریم کورٹ دے فیصلے دا خیر مقدم کردے ہوئے آکھیا ہے کہ اوہ عدالتی فیصلے دے اتے اللہ دا شکر ادا کردے آ کہ اللہ سوہنیا، تیری بڑی مہربانی، توں ساڈی سن لئی ہے، میں اللہ دا شکر ادا کردا۔ اور اوہناں دے مطابق عوام دی آخری امید، آخری چراغ عدلیہ ہے اور اوہناں نوں امید ہے کہ فیصلے دے اتے چھیتی عمل درآمد ہوئے گا۔ سہیل آفریدی نے کارکناں اور حامیاں دے نال جیہڑا نا اوہ آکھیا کہ تسیں ذرا نا تھوڑا وی زیادہ کوئی ایدھر اودھر پھرنا نہیں ہیگا۔ ایہہ محتاط رہن دی اپیل کردے ہوئے آکھیا کہ خاص کر کے ہسپتال دے آلے دوالے کسے وی قسم دا اکٹھ نہیں مارنا ہیگا تسیں، اکٹھے نہیں ہو جانا چار چار بندے۔ اور اوہناں نے ایہہ وی آکھیا کہ ایسا کوئی قدم نہیں چکنا جیہدے نال جیہڑا نا اوہ عدالت دے فیصلے دی کوئی توہین ہووے۔ تے اوہناں نے اس خدشے دا وی نال نال اظہار کر دتا ہے کہ دیکھو بھئی، اسیں تاں اپنے کارکناں نوں کر دتا ہے محتاط، لیکن بعض عناصر صورتحال نوں خراب کرن گے یا اس فیصلے نوں سبوتاژ کرن دی کوشش وی کرن گے، تے اس واسطے ایسے عناصر دی جیہڑا نا اوہ نشاندہی کرنی چاہیدی ہے کہ کون کردے آ۔ ایہہ بیان اس لحاظ نال وی بڑا اہم ہے کہ پی ٹی I قیادت نے وی عدالتی فیصلے توں بعد کارکناں نوں پرامن رہن دی اور پارٹی رہنماواں دی ہدایت دے اتے عمل کرن دا پیغام دتا ہے۔ وفاقی وزیر طارق فضل چوہدری نے سینیٹ اجلاس دے وچ اظہار خیال کیتا ہے اور آکھیا ہے کہ حکومت سپریم کورٹ دے فیصلے دے اتے من و عن، یعنی دلوں عمل کرے گی۔ اور اوہناں دا کہنا سی کہ بانی پی ٹی I دے مقدمات عدالتاں دے وچ ہیگے نیں اور ایہناں عدالتاں نوں ایہناں مقدمات دا فیصلہ کرنا ہے اور ظاہری گل ہے ایہناں عدالتاں نے ہی کرنا ہے۔ اوہناں نے ماضی دے وچ پی ٹی I دے ولوں عدلیہ دے اتے تنقید دا حوالہ وی دتا اور آکھیا کہ پرتشدد احتجاج دے نال سیاسی مسائل حل نہیں ہو سکدے۔ حکومت دے ولوں عدالتی حکم دے اتے عمل درآمد دی ایہہ یقین دہانی اس ویلے سامنے آئی ہے جدوں بانی پی ٹی I دی ہسپتال منتقلی ملک دے وچ اک وڈے سیاسی موضوع دے وچ تبدیل ہو گئی ہے۔ پی ٹی I دے سینیٹر عون عباس نے جیہڑا نا اوہ سپریم کورٹ دے وچ جیہڑا فیصلہ ہویا ہے، اوہدا خیر مقدم کردے ہوئے آکھیا ہے کہ اس نویں سیاسی سفر دا آغاز ایہنوں قرار دتا جا رہیا ہے کہ بھئی ایہہ نواں اک سفر شروع ہو گیا۔ اور اوہناں دے مطابق 17 ستمبر تک عمران خان نوں ہسپتال دے وچ رکھن دا حکم وی دتا گیا ہے اور پارٹی عدالتی فیصلے دے اتے شکر گزار ہے۔ اودھر دوجے پاسے کی ہویا پیا ہے؟ وزیر دفاع خواجہ آصف نے سوشل میڈیا دے اتے اک ایسی پوسٹ شیئر کر دتی ہے جیہنے آکھیا کہ بھئی ایہہ کیا، کئی حلقے پریشان ہو گئے نیں۔ اس پوسٹ نوں اک الگ ہی انداز وچ دیکھیا جا رہیا ہے، کیونکہ پوسٹ دے براہ راست بانی پی ٹی I دی ہسپتال منتقلی دے متعلق کوئی واضح تصدیق سامنے تاں نہیں آئی، لیکن موجودہ سیاسی ماحول دے وچ اس توں بعد سوشل میڈیا دے اتے اک، جیہنوں کہندے نا قیاس آرائیاں جیہیاں، اوہ کافی تیز ہو گئیاں نیں، افواہاں تیز ہو گئیاں نیں۔ خواجہ آصف ماضی دے وچ وی پی ٹی I توں متعلق آپدے اک سخت اور بعض اوقات کافی طنزیہ تبصریاں دے کر کے ہمیشہ خبراں دی زینت رہندے آ، اوہ سرخیاں چ رہندے آ۔ اور سماجی رابطے دی ویب سائٹ ایکس دے اتے خواجہ آصف نے لکھیا ہے کہ عمران خان نوں عدلیہ توں غیر معمولی ریلیف ملیا ہے، جیہدے اتے پوری جماعت نے فیصلے دے اتے جشن وی منایا ہے۔ اوہناں نے لکھیا ہے کہ پی ٹی I دا جشن جیہڑا ہے اوہ شدید خواہش دا عکاس وی ہیگا کہ کسے طرح ایہہ تسیں دیکھ سکدے آ کہ بھئی اک نااہل شدہ بانی ہے، اوہنوں جیل توں کڈھیا جائے۔ وزیر دفاع نے آکھیا کہ ایہہ قدرت دا انتقام سمجھ لو، ایہہ قدرت دا انتقام ہے کہ تکبر دے ہمالیہ پہاڑ توں اج مارگلہ دیاں پہاڑیاں وی واہوا اچیاں نیں۔ خواجہ آصف نے تنقید توں بعد ایہہ وی چیز آکھی ہے کہ میری دل توں دعا ہیگی کہ اللہ تعالیٰ بانی پی ٹی I نوں تمام بیماریاں توں اک شفا بخشے، اور نال آمین وی کہیا اوہناں نے۔ اسے تناظر دے وچ اوہناں دی کسے وی مبہم یا مختصر پوسٹ دی سیاسی حلقیاں دے اتے جیہڑا نا فوری طور دے اتے کسے وڈے اشارے دے ول نوں دیکھیا جا رہیا ہے کہ بھئی ہو سکدا ہے کہ کوئی وڈا اشارہ وی ہیگا ایہدے وچ۔ بانی پی ٹی I دی ہسپتال منتقلی ہن صرف اور صرف ایہہ سوال نہیں رہی کہ اوہناں نوں جیل توں ہسپتال کدوں لے کے جائے گا یا کی سسٹم بنے گا اوہناں دا۔ اصل جیہڑا گل ہے نا، اوہ اس چیز دے اتے توجہ بندی ہے کہ اوہناں دی منتقلی جیہڑی ہے اوہ کس انداز دے وچ ہوندی پئی ہے، سیکیورٹی کس طرح دی رکھی جائے گی، ڈاکٹرز کی رپورٹ دیندے پئے آ یا کی رپورٹ دین گے، عدالت دے حکم توں بعد اوہناں دا علاج جیہڑا ہے نا اوہ اور قیام جیہڑا ہے، ایہہ کس طرح اگے ودھے گا۔ بین الاقوامی میڈیا نے وی سپریم کورٹ دے حکم نوں اک اہم پیش رفت قرار دتا ہے اور بہت سارے جیہڑے خبر رساں ادارے نیں بین الاقوامی، رپورٹ کردے پئے نیں کہ عدالت نے عمران خان نوں صحت توں متعلق خدشات دے کر کے جیل توں اک نجی ہسپتال دے وچ منتقل کرن دا حکم دتا ہے، جد کہ اوہناں دی صحت اور طبی سہولیات دا معاملہ ایہہ لمے عرصے توں سیاسی بحث دا حصہ رہیا ہے۔ ہن نظراں ظاہری گل نیں اسلام آباد دے اتے جمیاں ہوئیاں نیں۔ اک پاسے حکومت عدالتی حکم دے اتے عمل درآمد دی یقین دہانی کراندی پئی ہے، دوجے پاسے پی ٹی I ایہنوں انصاف دے ول اک اہم قدم قرار دیندی پئی ہے، جد کہ سیکیورٹی ادارے ممکنہ حساس صورتحال توں نبڑن واسطے تیاری کردے پئے۔ سب توں اہم سوال ایہہ وی ہے کہ بانی پی ٹی I شفا ہسپتال پہنچن توں بعد ڈاکٹرز دی نگرانی دے وچ کنے عرصے تک رہن گے اور طبی معائنے توں بعد اگلا فیصلہ کی ہوئے گا؟ اگلا فیصلہ واپس اڈیالہ یا فیر منی گل آ؟